اس بھلا کی آ کے آندا مینوں بڑیاں بیماریاں لگیاں نے، کدھر شوگر ہے، بلڈ پریشر ہے، بڑیاں بڑیاں مہلک بیماریاں نے، تے ڈاکٹر صاحب دا کوئی علاج ہی دس دیو۔ ہن ڈاکٹر صاحب آندے نے والدین زندہ ہی؟ نہیں، والدین تو دنیا تو ٹر گئے۔ اچھا پھر رشتے دار تائے چاچے مامے ہے نہیں؟ ریم دے رشتے ہے نہیں؟ ہے نے جا اونا دے نال جا کے حسن سلوک نال پیش آ، اونا دے اوپر خرچ کر دے۔ اے بندہ بڑا مالدار، بڑی سامی سی، بیماریاں بڑیاں مہلک، کدھر شوگر، کدھر ہیپاٹائٹس، کدھر بلڈ پریشر۔ اللہ اکبر۔ اے گیا انہیں رشتے داراں دے مال تقسیم کرنا شروع کر دیتا۔ تے وہ ڈاکٹر صاحب آندے نے دوبارہ میرے کول آیا کافی عرصے تو بعد، انہیں ٹیسٹ کرایا، اللہ نے بیماریاں ساریاں ہی ختم کر دیتی ہیں۔ کس وجہ تو نبی علیہ السلام دی بات جھوٹی نہیں ہو سکتی۔ میں جڑا شخص چاہتا ہے نا ایمد لہو فی عمری، جدی عمر دراز کر دیتی جائے، ویزاد لہو فی رزقی، جدے رزق چے اضافہ کر دیتا جائے۔ اگر کوئی چاہتا ہے عمر بھی لمبی ہو جائے، رزق چے اضافہ ہو جائے، فرمایا فلیبر والدیہ، والدین اس نے سلوک نال پیش آئے، ولیصل رحمہ تے اپنی رشتہ داری نو بھی ملائے۔ والدین نہیں پھر اپنے رشتہ داروں سلوک اچھا کرے، اللہ عمر بھی دراز کر دے گا، اللہ رزق چ برکتاں بھی فرما دے گا۔ اللہ بیماریاں دور، جے بیماری دور ہوگی تو عمر بھی دراز، عمر بھی لمبی ہو جاندی ہے۔ او پروانے او قرآن دیو، والدین دا رشتہ بڑا عظیم رشتہ ہے۔ او موتی نے اے والدین او پھل میٹھا سمرائے، جنہ کول ماں نہیں پوچھ اونا یتیم بچیاں نو کہ ماں دی کی قدر ہے۔ جنہ دا باپ دنیا تو ٹر گیا اونا یتیماں کولو پوچھ لے باپ دی کی قدر ہے۔ او ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جے سردیاں چاواں، او ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جے سردیاں چاواں، او در در تکے پین انانو مر جان جنا دیاں ماواں، او ماواں باج یتیم نہ مانے، او در در تکے کھاون، او ماواں باج یتیم نہ مانے، در در تکے کھاون، او کتھوں آون اپنی ماواں جو پھڑ سینے نال لاون۔ او ماں دی خدمت کریا کرو، ماما کولوں دعاواں لیا کرو۔ آ ویکھو نا ذرا آ ایک آدمی ہے نائے دا کی حضرت اویس کرنی رحمت اللہ علیہ، اے صحابی بنن تو رہ جاندا ہے۔ او دل تے بڑا کردا سی کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار کر لواں، لیکن بھٹی ماں میں ماں دی خدمت دے اندر کمر بستہ نے کہ میری ماں دا خیال کون رکھے گا۔ اے نبی پاک دا دور ہے، آپ نے نبوت دا اعلان فرمایا ہے کہ جی بڑا کردا ہے میں آقا علیہ الصلوۃ والسلام کول چلا جاواں، لیکن ایک پاسے ماں میں ماں نو چھڈن تے جی نہیں کردا کہ میں اپنی ماں دی خدمت کر لواں۔ او بغیر نبی پاک نو ویکھیا ایمان قبول کیتا ہے، اسلام قبول کیتا ہے کہ ماں دیاں خدمتاں کیتیاں نے تے مستجاب الدعوات بن جاندے نے۔ جڑا چاہتا ہے نا میریاں دعاواں رب قبول کرے، اپنے والدین دی خدمت کریا کر، رب تیریاں منگیاں دعاواں کدی بھی رد نہیں کرے گا۔ حضرت اویس کرنی رحمت اللہ علیہ صحابی بنن تو رہ جاندے نے تے جگاں دے پیر علیہ السلام ایک دن حضرت فاروق اعظم نو کی آندے نے، اے عمر جدوں تو میرے تو بعد جائے حج کرن واسطے تے اگر تیرا ٹاکرا ہو جائے اویس کرنی نال کرم دے علاقے دا، یمن دے کول ایک علاقہ کرن، اتھوں دا اویس کرنی ہے مل جائے تے او دے کولوں دعا کروائی، او دی دعا اللہ رد نہیں کر دے۔ اللہ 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 تو حضرت امیر المومنین دا آپ دا دورہ آیا، آپ حج کرنے واسطے گئے نا کہ
حج تو آپ فارغ ہوئے تے کرن علاقے دے لوگ آئے حضرت امیر المومنین دی زیارت کرن واسطے تے امیر المومنین پوچھ دے رہے تسی کتھوں آئے ہو اسی کرن دے علاقے جو آئے ہیں یمن تو آئے ہو جی اسی یمنی ہاں تے آئے تہاڈے علاقے جو اویس نامی آدمی ہے جی وہ ساڑھے نال ہی آیا ہے وہ ساڑھے نال ہی آیا ہے لیکن اسی انہوں اپنے سامان دے کول بٹھا کے آ گئے ہاں تے اسی آکھیا امیر المومنین دی زیارت ہی کر رہی ہے تے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے کہ میں خود جے تسی میری زیارت واسطے آئے ہو تے میں اویس کرنی دی زیارت واسطے جا رہے ہاں اللہ گئے جا کے دیکھیا کی کول اونٹ پہ چڑھ دینے سامان پہ آئے تے نفل نیتے نے نفلی نماز پہ پڑھ دینے تے حضرت اویس کرنی رحمت اللہ علیہ انہوں کی آندے نے اویس میں آمینہ دے لال علیہ السلام دی زبانی سنے ہیں کہ اویس کرنی کو دعا کرائی میرے واسطے تو رحمت تے برکت تے بخشش دی دعائی کر دے اللہ اکبر اعزاز کیوں ملے ہے کہ حضرت اویس کرنی ماں دی خدمت کر دے دن ماں دی تابعداری تے فرما برداری کریا کر دے دن کہ حتیٰ کہ نبی پاک نو نہیں ملے صحابی نہیں بنے لیکن اللہ نے مستجاب الدعوات بنا دیتا ہے دعا کر دینے تے اللہ قبول فرما دینے اور جے چاندے اللہ تہاڈیاں دعاواں قبول کرے تہاڈیاں دعاواں رد نہ کرے پھر اپنے بڈھے ماں پیو دی خدمت کریا کرو اپنی ماں دا دل نہ دکھایا کرو اپنے باپ دا دل نہ دکھایا کرو انہاں تے لان تان نہ کریا کرو برا بھلا نہ انہاں نوں کیا کرو کیونکہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے اف ولا تنہرہما وقل لہما قولا کریما میں ایک تفسیر دی کتاب اندر پڑھے ہے تفسیر ابن کثیر اندر کہ حضرت اسماعیل علیہ السلام بھی اپنی ماں دے بڑے تابعدار تے خدمت گزار دن انہاں دی ماں سیدہ ہاجرہ دنیا تو ٹر جاندیاں نے تے انہاں ایک بی بی نال نکاح کیتا اللہ نکاح ہو جاندا ہے